بسم اللہ الرحمن الرحیم۔ بڑی قیمتی چادر باہروں منگوائی تے نبی علیہ السلام دی نظر پئی تے آقا فرماندے نے ما ھذا یا عبداللہ، ما ھذا، تیرے کندھے تے ما ھذا کیا ہے؟ صحابی دی فہم و فراست ویکھو اہل حدیثو، اپنے آپ نو اہل حدیث کہلوانے والو، صحابی دی فہم و فراست، یہ نہیں کیا کہ چادر بڑی قیمتی ہے میں جی یہ کل منگوائی آج لے کے پہلے دن آیا، نہیں، ما ھذا نبی دی زبان چو سنیے، انہاں قدماں تے واپس ہوئے تے گھر چ تندور پیا بلدا، چادر تندور چ سٹ دیتی، جلا دیتی، تے اگلے دن آئے آقا فرماندے نے عبداللہ چادر کیتھے ہی؟ اللہ رسول جدو تو کل ما ھذا کیا سی ادو ہی گاں پچا چھڑی سی، ادو ہی ساڑ سی، فرمایا اپنی بیوی نو دے دینی سی، وہ اپنے بدن تے لل لیندی۔ تے صحابی آندا سونیا جیڑی چیز تھانوں چنگی نہ لگے وہ میری بیوی دے بدن تے بھی چنگی نہیں لگدی۔ ایدہ نا اہل حدیثی، اینو اہل سنت آندے۔ نبی دا ایک صحابی ہے، ایدہ نا حضرت خریم الاسدی رضی اللہ تعالیٰ عنہ، یہ دے کندے آندے اتے وال پہندے نے ایتھے بڑے بڑے لمبے وال تے تیمد گٹیاں تو تھلے رہندہ ہے تے آقا نماز پڑھا کے مسجد نبوی چ بیٹھے نے، آقا فرماندے نے خریم بڑا ہی چنگا بندہ ہے، اگر دو کم کر لے تے ہور چنگا ہے، وال کنا دیاں لوہاں دے برابر کر لے، تیمد گٹیاں تو تاں کر لے، ہور چنگا ہے۔ اور اینو نبی علیہ السلام نے بلا کے نہیں آکھیا بھی تو ہے دو کام کر، گل صحابہ جی کی تھی ہے۔ ایک صحابی نے جا کے انہوں دسیا بھی تیرے بارے اللہ دے رسول نے اجائے فرمایا، آندہ اٹھ کے کینچی لبی، نبی دے حکم دی توہین ہو جائے گی، کول چھری پئی ہے، چھری پھڑ کے اتھوں کر کے رکھ کے نا، چھری ایس رک دی پھیر دے، وال کنا دیاں لوہاں دے برابر، تیمد گٹیاں تو تاں، تے مسجد نبوی دے دروازے کھلو کے نا، آندہ اللہ رسول ہن چنگا لگنا، آقا فرماندے نے تو پہلو بھی چنگا سیں تے تو ہن بھی چنگا ہے، کیوں چنگا ہے؟ فَاتَّبِعُونِی اَن یَقُولُوا سَمِعْنَا وَأَطَعْنَا وَأُولَئِکَ هُمُ الْمُفْلِحُونَ۔ اینو کہندے نے مسلمان۔ سنن ابن ماجہ کتاب النکاح، حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی نبی دے صحابی نے عشاء دی نماز پڑھا کے نا آقا تے مغیرہ کلے ہی مسجد نبوی چ بیٹھے، آقا فرمایا مغیرہ شادی ہو گئی ہے؟ اللہ رسول نہیں شادی تے نہیں ہوئی، وہ ایک انصاریاں دا گھر ہے تے اوتھے گل چلن ڈئی ہے، فرمایا جدے نہ تیرا نکاح ہونا ہے جس عورت نہ وہ عورت ویکھی ہے؟ اللہ رسول ویکھی تے نہیں، فرمایا وہ دیکھ لینی صحیح، اللہ محبت اور بڑھا دیں گے، اتنے حساب نہیں کہ منڈے نو پتہ لگ جائے فلانے گھر منگنی ہونی ہے فون پہلو ہی منگا لیتا، گھنٹہ پیکج پہلو ہی شروع ہو گیا، بول دے یہ رات نو سوندا ہی نہیں پوری رات۔ مغیرہ آندے نے ٹھیک ہے اللہ رسول جاواں، فرمایا اس ٹائم نہیں ہن سویرے جائیں، اس ٹائم نہیں، فجر دی نماز پڑھی جا سوریاں دا دروازہ کھڑکایا، سورا آیا اگے انہیں دروازہ کون ہے مغیرہ وا تو اتنے سویرے سرگی والے کی لین آیا بھائی؟ آندا جی گلی چ نہیں دسدا میں کھلو کے تسی ذرا اندر مینوں بٹھاؤ پھر دس نا تھانوں کدھر آیا۔ دروازہ کھولیا، ویڑے چ دو چارپائیاں ڈٹھیاں نے، چھوٹا جا مکان سی، آندے نے ایک چارپائی تے میں بہ گیا، دوجی چارپائی تے میری سس بیٹھی ہے پردہ کر کے۔ میرے سہرے نے نہیں پوچھا بھئی ہاں گرم چلے گا نرم چلے گا، ناشتہ کیڑا پسند کرو گے، یہ گل کو ہاں بھئی مغیرہ آیا کی لینے؟ مغیرہ آندا جی گل ہے جدے نہ میرا نکاح ہونا ہے نا وہ تھوڑی لڑکی ویکھن واسطے آئے تے جیڑے سن نا انصاری وہ پردے دے معاملے چ بڑے سخت سن، مدینے دے انصاری،
انہیں کیا مغیرہ تیری جرت کیویں پئی ہے ساڈے گھر آउंदी تینوں پتہ نہیں ساڈے خاندان دی روش اور اسی لوگ پردے دے معاملے کنے سخت ہاں ہن عزت اے چ چپ کر کے اٹھ کے نہ نکل جا مغیرہ آندا پہلو میری پوری گل تے سن لے ادھی سنیا تے رولا پا دیتا اچھی اچھی بولن لگ پیا میں آپ نہیں آیا منو مدینے والے مصطفیٰ نے بھیجے نبی دا نا آیا صحابی دیاں اکھاں جو گئیاں چہرے دا رنگ جیڑا ہے اڈ گیا ہے ایک رنگ آ رہا ہے ایک جا رہا ہے تے صحابی بھی چپ ہو گیا ہے صحابیہ بھی چپ ہے تے جیڑی لڑکی دا نکاح کرنا ہے اندروں نکلی اپنی ماں دے کول چار پائی تے بہ جاندی ہے چہرہ انہیں دیوار ول کر لیا ہے کمر مغیرہ ول کر لئی ہے تے پردے چو بول کے آندی ہے مغیرہ میں تینوں اللہ دا واسطہ دینی ہاں اٹھ کے چلا جا جے تینوں اللہ دے رسول نے نہیں بھیجیا مغیرہ آندا نہیں نہیں میں آپ نہیں آیا منو اللہ دے رسول نے بھیجیا ہے اے عورت اے لڑکی چار پائی تو اٹھ پیندی ہے آندی ہے مغیرہ گواہ بن جا تینوں اللہ دے رسول نے بھیجیا ہے میری ماں ناراض ہوندی ہے ہو جائے میرا باپ ناراض ہوندا ہے ہو جائے میرے خاندان دی روش ٹوٹ دی ہے ٹوٹ جائے میں محمد دی حدیث تو اپنی عزت غیرت نو قربان کر دے اٹھی اپنے چہرے تو پردہ پراں کر دیتا ہے مغیرہ میرا چہرہ ویکھ لے پر کیوں ان یقولوا سمعنا فاتبعونی یحببکم اللہ مغیرہ تو میرا چہرہ ویکھ لے پر ایویں نہیں جا کے مدینے والے نو سنا دے دیں ادھروں تھوڑا حکم پہنچیا منن چ تخیر کیتی نہیں اوے ایدا نا جے مسلمانی نبی دا ایک صحابی آندا ہے آن کے آندا ہے سونیا میں اپنی بیٹی دا رشتہ تھوڑے نال کرنا چاہنا آقا فرماندے نے منو تے لوڑ نہیں ایک میرا صحابی بیٹھے ہی کالا جیا ایدا نائی حضرت جلیبیب رضی اللہ تعالیٰ عنہ ناک جلیبیب دا موٹا ہے اکھاں وچ وڑیاں نے تے کالا شار رنگے مدراجہ قد منڈیاں دا وکھدا غلام ہے واہ نبی دیو غلامو تھانو اللہ نے کنیاں عظمتاں دتیاں جیڑے آ بیٹھے نیو لا بیٹھے سارے جگ نو پل پلا بیٹھے چھری پھیر محبتاں ساریاں تے ہو کملی والے تو فدا بیٹھے روم چین فارس سب چھڑ کے کلی سونے دے بوئے تے پا بیٹھے پسروری ہونا ہور کی لینا خدا کولوں جڑے لب حبیب خدا بیٹھے جنہاں نو آمینہ دا لال لب گیا ہے انہاں نو کسے چیز دی لوڑ جو لڑ لگیاں سو تر گئیاں اللہ توانو بھی نبی دے لاڑی لاش رہے جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں اس نگر جس چاہتی پائی او گناہگار نہ رہیاں جس نے روح گردانی کی تھی تے کام کیتے من مانی او کدے نہ پار سلامت گئیاں تے گرک ہویاں وچ پانی آؤ لوگو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی اوے پھر نہ کہنا خبر نہ ہوئی سنو آواز محمدی گل سن لے مسئلہ کی ہے سیدھا رستہ سڑک محمدی سناوا آ جاؤ رل جاؤ قرآن حدیثوں تے رحمت ٹھنڈیاں چھاوا حنفی شافعی مالکی حنبلی سارے چھوڑ عقیدے آجا سڑک مدینے والی آ دربار نبی دے فتبعونی
یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم. صحابی آقا فرماتے ہیں منو نہیں لوڑ کئی دن کاشا. صحابی آتا جی اپنی بیوی نہ مشورہ کر لیں. فرمایا جا جا کر لے. گھر گیا تے ویڑے چ نا بیوی بیٹھی ہے تو اچھی اچھی بولن لگ پیا. آندا ہے اللہ دے رسول نے وہ رشتہ قبول نہیں کیتا. انہوں نے کیا جلئی بیب نہ کر لو. جلئی بیب کالا شاہ دا رنگ وہ ویکھن نو دل کردا نہیں. کلی جلی وہ ہے کو نہیں. منڈیاں دا ویکھدا غلام ہے. تے اسی خاندانی لوگ ہاں. ایڈی سونی ساری بیٹی ہے وہ چلتی پھرتی چنگی لگی. سانو نہیں ہے رشتہ قبول. یہ گل اندر اس عورت نے سن لی. لڑکی نے باہر آئی. اما کی گل ہے؟ پتر ہے گل ہے تے آہ تے رشتہ تیرا بھیجیا سی نبی پاک گل تے انہوں نے اگوں پور ٹور چھڑیا اگلے گھر پہ. جلئی بھی تے کالا شاہ ہے انہوں تے کوئی رشتہ دیندا ہی نہیں. تے سانو یہ رشتہ قبول نہیں. تے بیٹی آندی ہے آتا ردون امر رسول اللہ. ماں اللہ دے رسول دا حکم ٹھکرا رہی ہے تے قرآن نہیں پڑھیا. وما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا. ماں وہ بندہ مومن نہیں او عورت مومنہ نہیں جنہیں اللہ تے او دے رسول دے فیصلے نو ٹھکرا دیتا ہی. ماں قرآن نہیں پڑھیا. وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَىٰ وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا. ماں جنہیں اللہ دے رسول دے رستے دی پیروی نہیں کی تھی جنہیں اللہ دے رسول دی گل نہیں منی او دا ٹکانا ہی جہنم ہے. ماں قرآن نہیں پڑھیا. فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما. رب نے ماں قسم چوکے آکھی آئی سونیا مینوں تیرے رب ہون دی قسم ہے جنہیں تیری گل نہیں منی وہ پکا بے ایمان ہے وہ بندہ مسلمان نہیں. تے ماں کسے گل چ رولا پہ جائے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول واولی الامر منکم فإن تنازعتم فی شیء فردوہ الی اللہ والرسول ان کنتم تؤمنون باللہ والیوم الآخر ذالک خیر واحسن تاویلا. گلاں ہو رہی نے. آقا فرماتے نے جلئی بیب پتا تے کرنا. اج انہاں مشورہ نہیں کیتا. جلئی بیب آئے آن کے نا دروازہ کھڑکایا. کون ہے اے جلئی بیب؟ تے صحابی اندروں ہی واپس ہو گیا. انہیں دروازہ نہیں کھولیا. تے بی بی آندی ہے باہر کون جے؟ سونے نے بھیجیا ایک بندہ کالے جے رنگ دا. سونے نے بھیجیا ایک بندہ کالے جے رنگ دا رشتہ ساڈے کولوں بیٹی دا منگدا تے آٹا نہیں او دے گھری ایک وی ڈنگ دا کچھ صلاح دے میرے تائیں. آخ دی عورت سانو عذر نہ کائیے جے بھیجیا اینوں سچے
نبی الہی ہے پر رنگ دا کالا اینی بات سنائی ہے اور کوئی عذر سانو نہیں. تے بیٹی کی آندی ہے ماں اس کالے وال نہ ویکھ اے دے پیجن والے وال ویکھ. ماں کسی دی بیٹی دے رشتے دا انتخاب کسی دا باپ کسی دی ماں خالہ چاچی پھپھی تائی کر دی. ماں خوش ہو جا تیری بیٹی دے رشتے دا انتخاب کیتا تے پوری کائنات دے سردار محمد نے کیتا. بس کر اما تو ہن جان دے کالے تے گورے نیوں کم ایمان دے. اسی حکم دے بدے خادم نبی سلطان دے کچھ نہ آکھیے دے تائیں. نکاح ہو گیا ہے تیجا دینے مدینے دیا گلیاں چ اعلان کرنے والا اعلان آ جاؤ وہی میدان احد. ہوں ایک پاسے بیوی ہے دوجے پاسے رسول اللہ. واہ نبی دے صحابیو جتھے لیٹے ہو اللہ تھوڑیاں قبراں تے کروڑاں رحمتاں نازل فرمائے. تلوار میان چو کڈی ہے ایک پاسے بیوی ہے دوجے پاسے رسول اللہ. تے نہیں آکھیا آگے تے رشتہ ملدا ہی نہیں سی تے چلو ہن مہا ملیا ہے مہا ملیا ہے تو ہن یار اگلے کہ جنگ چ ٹر جاں گے کہ ہن ضروری ہے کوئی نہیں. تلوار کڈی ہے تے آندا میں تن وار دیواں میں من وار دیواں مدینے دے چن تو میں چن وار دیواں میں چن نو وی کر کے دو کھن وار دیواں میں ایسے پھول تو چمن وار دیواں میں ایسے نبی تو وطن وار دیواں میں اولاد پہل پائی وار دیواں سنے بیویاں باپ مائی وار دیواں میں سردار جگ تو میں جگ وار دیواں میں او دی جتی تو پگوار دیواں. اللہ جتھے یزدانی لیٹے ہے اودی قبر تے کروڑا رحمت. جتھے ساڑی جماعت دے شہداء آرام کر رہے نے اللہ انہاں دی قبراں نو اپنی رحمت دے نال ٹھنڈیا فرما. تلوار کٹدا ہے میدان احد جاندا ہے 7 کافر جہنم رسید کیتے. بھائی یار خود بھی شہید ہو گیا خود بھی شہید ہو. نبی نے حاضری لائی آقا نو ادنا پیار بڑا سی تے جلئی بیب کوئی نہیں. کتھے وے ہو جلئی بیب؟ ایک صحابی آندا جی او تھے دی میت پئی ہے دوالے 7 کافران دی لاشاں بھی پئی. آقا علیہ السلام گئے آپ چل کے تے دی میت نو آپ نے اپنے بازواں تے اٹھایا. مسند احمد دی روایت ہے آقا دی آنکھاں چوں آنسو اس نبی دے صحابی دے چہرے تے اور یہ سینے تے ڈگ رہے نے تے نال آقا دے لب پھڑ پھڑا رہے نے روندیاں تے نالے فرما رہے نے جلئی بیب ہاذا منی وانا من ہو تو میرے وچوں ہے میں محمد تیرے وچوں ہاں. اور یہ الفاظ 1-2 دفعہ نہیں مولا 3 دفعہ کہ تو میرے وچوں ہے میں محمد تیرے وچوں ہاں تو میرے وچوں ہے میں محمد تیرے وچوں ہاں. قبر کڈی گئی تے آقا دی قبر چاپ اترے دوویں گوڈے میرے نبی نے موندے مارے یہ دی میت نو آپ لاہچ رکھے ہے تے صدیق کنارے تے کھڑے نے تے چیخاں نکل گئی. صدیق آندا ہے نہ رنگ دا کالا سے پر نمبر لے گیا ہے میرے پیغمبر نے مٹی پائی یہ دی قبر تے آپ مٹی پائی. قبر بن گئی تے آقا کارے دے گئے مدینے تے دی بیوی نو ملتے نے یہ دی شہادت دی خوشخبری دیتی تے آقا یہ دی بیوی دی وجہ تو تے دعاں دی وجہ تو انہیں تابعہ دار گل منن چاخیر کر دیتی تے نبی نے گورے گورے ہاتھ چوک لے یہ صحابی دے سین چکھلو کے آقا فرماندے نے اللہم صب علیہ الخیر صبن ولا تجعل عیشہ کدن کدا. عرشہ
वाले इन्हां दुआ ने मेरी इताअत करन वाली अखीर कर दी है। अल्लाह इन्हां दे रिज़्क़ दे अंदर फरावानी अता कर दे। अल्लाह भावें जुलई भी टुर के आई लेकिन इस घर च रिज़्क़ दी कमी ना है। मदीने दियां सारी औरतां कहिंदियां ने जदों भी मदीने दे विच कैद साली पै जांदी सी, कितों भी खाण वास्ते कुछ नहीं सी लभदा, उदों पूरा मदीना जौआं दा आटा खांदा सी ते जुलई बीब दे घरों करके खांदा सी। क्यों खांदा सी? क्यों नहीं मुकिया? ऐ यकूलू समेना नबी दे सहाबी ने सोने की अंगूठी पाई है। आखिरी बात सुन, आका फरमाते ने जिन्हें जहन्नम की अग का अंगियारा अपनी उंगल ते रखना सोने की अंगूठी पा ले। ला के नबी ने सुर छड़ी, बड़ी वजनी सहाबी दी अंगूठी नबी अलैहिस्सलाम ने उतार के सुट दी, फेंक दी। आका ने फरमाया सोने की अंगूठी लाई, बस नबी सुट दी। 3 दिन वो अंगूठी सोने की पई रही, किसी सहाबी ने वेखी भी नहीं। ईमान वेखो। तो सानू हर जलसे तो बाद ऐलान करना पैदा भी जुटियां अपनियां पा के जाए। कोई जलसा ऐसा है जिहदे च ऐलान नहीं कर। सवेरे एक दूसरे नूं आने रात जलसा मैनू तो यह चंगा रहा, किवें पुरानी खड़ी ही नवीं पाया। तो मां आंदी अच्छा पुत्र फिर इस साल अपने वास्ते अगले साल अपने अब्बे वास्ते भी यह लै। बेड़ा गर्क नहीं हो गया कि 1:15 बजे तक 1:30 बजे तक नरम गरम बिस्तर छड़ के बैठे हाँ, कुरान सुनिया हदीस सुनी है तो जान लग्या जुत्ती तो अपने ईमान का जनाजा कट के टुर जाना। सियाबांद ने फड़ लै अंगूठी, तेरी बीवी दे काम आएगी, बड़ी कीमती अंगूठी है। सियाबी आंदा अंगूठी उन्नी कीमती नहीं जिन्ना मेरे महबूब का हुक्म कीमती। नहीं फड़ी। इस वास्ते मेरे दोस्तों मज़ा तो हुण तां है ना, इस मजमे चो 10 नौजवान उठन भी अज तो बाद असीं दाढ़ी नहीं बनावांगे, फिर तो मज़ा आएगा ना मैनू भी तकरीर करन दा। खलोयो खलोयो केड़ा बंदा है, कोई चिट्टियां दाड़ियां वाले भी बैठे ने विच, पता तो होण लगना ना भई नवी दी गल किन्नी कु मानने असीं। माशाअल्लाह माशाअल्लाह, धक्के ना नहीं ना ना, माशाअल्लाह पक्की गल है। माशाअल्लाह किन्ने 6 हो गए ने। तो बाबा भी उठ पो चिट्टी दाड़ी वाला, तू भी है भाई? माशाअल्लाह 7 हो गए भाइयों भाइयों। मैं बात कर रहे हूँ, मैं बड़ी तकरीर कर छी, हूँ मैं कुछ ना आख्या, बाकी अगले साल सही। होर 7 बंदे होए ने ते 3 रह गए ने। चिट्टी दाड़ी वाला भी उठो ना, जो चिट्टियां दाड़ियां बैठे सिलिया सोना। हुण पता लगे ना भई नबी ने सानू किन्ना कु प्यार है। हजरत इधर तवज्जो मेरे वाल किहनू कहना नहीं। हजरत जाबर आए मस्जिद नबवी 14वीं रात का चन्न भी जोबन ते जमीन का चन्न भी जोबन ते, आंदे कदी उत्ते वेना कदी थले वेना। एंड ते फैसला किया आसमान दिया चन्ना तेनू जमीन दे चन्न कोलों रोशनी मिली। जमीन का चन्न सोना, तू नहीं सोना। क्यों? तेरी दाढ़ी कोई नहीं, जमीन दे चन्न दी दाढ़ी है। तो हुण जिन्नू जमीन दे चन्न ना प्यार है ना, वो अज तो बाद दाढ़ी का वाल भी नहीं कटाएगा। जिन्हों आसमान दे चन्न ना प्यार है, दिन मनाए रात मनाए, मैं नहीं उन्होंने कहता, बोलते नहीं। हुण पता लगता ना। क्यों जी? इन्हू माफ कर दो, वेख लिया जी, हो गया। दूजी अपील मैं ये करनी है, 2 साथी रह गए ने, वो भी उठ पवो, छेती करो। दूजी अपील थोड़े अगे करनी है कि ए मस्जिद नमाज तो खाली होती है, नमाजियां तो। फजर की नमाज के अंदर बिल्कुल थोड़े साथी, जोर की नमाज च 1 साथी। सुन के ना मौलाना दे कोलों मैनू बड़ा ही दुख होया कि अहले हदीस होए और नमाज ना पढ़े। बर्रे सगीर पाको हिंद के अंदर अहले हदीस समझे ही उन्होंने जाता है, जिहड़ा 5 टाइम का पक्का नमाजी हुंदा सी, जिहदे चेहरे ते दाढ़ी हुंदी सी, जिहड़ा बेईमान नहीं सी हुंदा।
ਜਿਹੜਾ ਘੱਟ ਤੋਲਦਾ ਨਹੀਂ ਸੀ, ਜਿਹੜਾ ਸੂਦੀ ਕਾਰੋਬਾਰ ਨਹੀਂ ਸੀ ਕਰਦਾ, ਇਹ ਅੱਜ ਤੋਂ 30 ਸਾਲ ਪਹਿਲੂ ਦੇ ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਦੀਆਂ ਸਿਫਤਾਂ ਨੇ। ਤੇ ਅੱਜ ਵੇਖ ਲਓ ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਕਿਵੇਂ ਦੇ ਨੇ। ਲੇਬਲ ਲਾਣ ਨਾਲ ਸਾਨੂੰ ਜੰਨਤ ਨਹੀਂ ਲੱਭਣੀ। ਇਸ ਬਸਤੀ ਦੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਮੈਂ ਕਹਾਂਗਾ کہ یارو اللہ دے عذاب کو ڈر جاؤ، اللہ دی گرفت بڑی سخت ہے۔ وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى۔ بے نماز دا رزق ہی تنگ کر دینے ہیں، بے نماز دنیا تو مرد ہے، وہ دی قبر تنگ کر دینے ہیں۔ قبر کنی تنگ ہوندی ہے؟ آقا نے دعا تھانیاں انگلاں نال دار بے نماز دیاں پسلیاں سجیاں کھبے پاسے، کھبیاں سجے پاسے، 99 سپ تے مسلط کر دینے بول دینے۔ اور قیامت نو بے نماز نو قبر چو اٹھاواں گے تے انیا کر کے اٹھاواں گے۔ یہ بے نماز کہن کہ اللہ ساڈی بنائی، فرمایا تسی نمازاں نہیں ہو پڑھ جائی، تہاڈی بنائی نو سلب کر لیا۔ اس واسطے بے نماز قبراں چو اٹھن گے اور میدان محشر چ جان گے نا تے اللہ اپنی پنڈلی تو ایویں کپڑا تاں کرن گے، پنڈلی ننگی کرن دے نمازی ادوں بھی سجدے چ ڈگ پین گے۔ میدان محشر جڑے بے نماز نے وہ سجدہ کرنا چاہن گے، اللہ انہاں دیاں کمراں چ سریے فٹ کر دے گا، یہ میدان محشر چ بھی سجدہ نہیں کر سکتے۔ اور بے نماز جہنم چ، نمازی جنت چ۔ بندہ سوچے گا میرا یار بھرا کتے وے، تھلے دھیان مارے گا جہنم چ سڑ رہا ہے، میرا بھتیجا وہ بھی سڑ رہا ہے، میرا فلاں یار وہ بھی سڑ، اتوں کہے گا ما سلککم فی سقر، تھانوں کیڑی چیز نے جہنم چ لیندا ہے؟ یہ تھلیو بول کے اندر قالوا لم نک من المصلین، اسی دنیا چ رہ کے نمازاں نہیں سا پڑھتے۔ امام ابن تیمیہ کہندے نے بے نماز سب تو بڑا مشرک ہے۔ اقیم الصلاۃ ولا تکون من المشرکین، نماز قائم کرو، مشرک نہ بنو۔ بین العبد و بین الکفر ترک الصلاۃ، بندے اور کافر کے درمیان اگر فرق کر دیو نماز، اس کا مطلب بے نماز مشرک بھی ہے، بے نماز کافر بھی ہے۔ بے نماز کتے گدے خنزیر نہ بھی پیڑا ہے، یہ گل یاد رکھ لو۔ خنزیر بھی اپنی بولی سے اپنے رب نو یاد کرتا ہے، کتا بھی یاد کرتا ہے۔ وَإِن مِّن شَيْءٍ إِلَّا يُسَبِّحُ بِحَمْدِهِ، دنیا دی کوئی مخلوق ایسی نہیں جڑی اپنے رب نو یاد نہیں کردی سوائے بے نماز تو۔ اس واسطے پنڈ والےو میرے نال اج تو بعد وعدہ کرو کہ اذان ہوئے تو سارے مسجد جاؤ۔ اگر اسی مولوی تھوڑے پکے ہو جانے بے نماز دا جنازہ نہیں پڑھانا، خدا دی قسم بے نماز پنڈ چ رہی کوئی نہ۔ منڈی وار بٹن دے کول نا، منڈی وار بٹن دے کول، توجہ یار میرے وال، اوتھے نا بگیاری ایک پنڈ ہے، ہن مصطفیٰ آباد او دا نام ہے۔ میں اوتھے تقریر کرن گیا تے مغرب دی نماز والے مسجد جتیاں تک فل ہو گئی۔ میں کہا یار بڑی چھتی لوگ آئے نے، یہ مطلب ہن یہ نہ تقریر کرانی۔ کہنے لگے جی باہروں کو نہیں آیا، سارے پنڈ دے لوگ نے، یہ نماز پڑھنا ہے۔ میں کہا یہ کی وجہ ہے؟ انہوں نے کہا جی ساڈے مولوی نے 20 سال چ ایک بے نماز دا جنازہ نہیں پڑھایا۔ پنڈ دا نمبردار بھی مریا نا، منڈے وہ کلب کلب کے آ گئے، مولوی پنڈوں نس گیا سی۔ انہوں نے کہا بھائی کنک دینی جے دیو، نہیں جے دینی تھوڑے پیو دا میں جنازہ نہیں پڑھانا بے نماز۔ ہن جتھے اینا معاملہ سخت ہوئے، کوئی نماز پڑھن تو بغیر نہیں۔ اس واسطے میرے دوستو نمازی بن جاؤ، اپنے چہرے نو نبی دی سنت نہ سجا لو، اللہ تعالیٰ عمل دی توفیق دے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین۔ مولانا نے اس ماما دا واقعہ کیا ہے، پھر کدی کتے آئے تو پھر انشاءاللہ سارے ہی سنا دیں گے۔ الحمدللہ۔ بسم اللہ الرحمن